بسم اللہ الرحمن الرحیم۔ حضرت سیدنا امام طبرانی رحمۃ اللہ تعالی علیہ نے المعجم الاوسط دے اندر اور حضرت سیدنا امام حیثمی نے مجمع الزوائد دے اندر اپنی سند دے نال حضرت سیدنا سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ آپ کولوں روایت کیتا ہے۔ آپ ارشاد فرماندے نے کہ پیارے آقا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، طہروا افنیتکم فإن اليہود لا تطہر افنیتہا او کما قال صلی اللہ علیہ وسلم، کہ نبی اطہر صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ اپنے جسماں نو، لباس نو اور دیگر اشیاء نو جس طرح پاک صاف رکھن دا حکم ہے، اسی طرح تسی اپنے گھر دے سینہ نو بھی صاف ستھرا رکھیا کرو۔ طہروا افنیتکم، اپنے گھراں دے سینہ نو خوب صاف ستھرا رکھیا کرو۔ کیوں؟ فَإِنَّ الْيَهُودَ لَا تُطَهِّرُ أَفْنِيَتَهَا، کہ بے شک یہودی اے اپنے گھر دے سینہ نو صاف ستھرا نہیں رکھدے سی۔ اس حدیث پاک دے پیش نظر سانو پتہ اے چلدا ہے کہ اہل ایمان جڑے نے وہ اپنے جسم دے ظاہر و باطن دی صفائی دے نال اپنے گھر سین اور آس پاس دی بھی بالکل صفائی رکھدے نے، اور انہاں نو صفائی رکھنی چاہیے، کیونکہ مسلماناں نو، مومناں نو بہت سارے معاملات دے اندر اہل کتاب یعنی یہودی اور عیسائیاں دی مشابہت تو بچن دا حکم دیتا گیا ہے۔ اس حدیث پاک وچ بھی سینہ نو صاف ستھرا رکھنے دا حکم دے کے تے نبی کریم علیہ السلام نے اگے وجہ بیان فرمائی ہے کہ یہودی انتہائی گھٹیا پن دی وجہ تی ذلت اور رسوائی دی بنیاد تے صفائی دا بالکل خیال نہیں رکھدے سی۔ اور ایک دفعہ پہلے بھی میں ذکر کیتا سی کافی عرصہ پہلے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا سی کہ اپنے گھر دے سینہ نو بھی صاف رکھیا کرو اور برتناں نو بھی وقت دے نال صاف کر لیا کرو، کیونکہ جس گھر دے اندر برتناں نو وقت دے نال صاف نہیں کیتا جاندا، سین دی صفائی دا خیال نہیں رکھیا جاندا، نبی کریم علیہ السلام دے فرمان دا مفہوم ہے سی کہ اس گھر دے اندر بے برکتی آ جاندی ہے، اتھوں برکت اٹھا لی جاندی ہے۔ یعنی وقت دے نال برتناں نو صاف کرنا یعنی دھو کے انہاں نو پاک صاف کر لینا، اسی طرح گھر دے سینہ نو وقت دے نال صاف کرنا، ایک گھر دے اندر برکت دا ذریعہ وے، اور ویسے چھوڑ دینا، مثلاً صبح کھانا کھادا ہے تو برتن اتھے دے اتھے ہی پے رہ گئے نے، اس وقت دھوتے نے جس ویلے دوبارہ ضرورت پئی ہے، تو اے بے برکتی دا ذریعہ وے۔ اللہ تبارک و تعالی سانو ہر لحاظ دی صفائی اپنے ظاہر و باطن دی اور دیگر جڑی چیز دی شریعت نے صفائی دا حکم دیتا ہے، اس نو بر وقت مکمل کر لین دی توفیق نصیب فرمائے، دین اسلام دا فہم نصیب فرمائے اور اس دے مطابق عمل دی بھی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔